الحمدللہ رب العالمین سبحان اللہ والصلاة والسلام علی سید المرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ سبحان وَإِذَا قَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أما بعد كل نفس ذائقة الموت إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال آقا دی ذات درود شریف پڑھو چاچو چی آواز صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ اللہم صلی علی سیدنا و مولانا محمد نبی تہمی والا آلہ و اصحابہ اجمعین سبحان اللہ سبحان سارا سال ریو بدکار تو بندیا پروردگار منا گیا کھڑی رحمت وچ گے ذات خدا دی کر توبہ بھول پشروا گیا چاکے سر سجدے دے وچ پا سبحان اللہ ساریا بد بکتیا رب ڈال دے سیا سر سجدے دے وچ پاؤ گرا کدا کلام چیسی محبوب میرا تیرے شہر مدینے گھمسا لا دید جناب دے روزے کھڑ جمسان مٹ ویسن درد علم سارے جدا جالی پاک نو جمسان آزاد حرم دیر چھاتلے کدا چادر تارتے سمسان شل پخت کو بال کمال ہو گیا اے لج پرور لج پالا تے کو رب اکبر محبوب پاڑے سرور مغدوم نراولا سونا حال کنگال بے حالی عداو او چم طلب دے لالا آزاد کپر وچ مو نکلاوی واللیل دے ظلفیوا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حمد و صلاة و بعد پروکار علماء ذیشان نات خانہ ملت سامعین و ناظرین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ
اللہ سونے دا احسان عظیم جا مالک نے آج دی نہار جو ساکوں اپنا اور اپنے پیارے محبوب دا ذکر کرن اور سنن دی توفیق بخشی ہے۔ اللہ کریم اس ذکر پاک دا صدقہ حاجی عاشق حسین دی مغفرت فرماوے۔ آمین۔ یارو زندگی دا کوئی پتہ نہیں، ایک منٹ دا بھروسہ کائیں نہیں۔ پچھلے سال کو ہی موسم کو میں تھی محفل کل کھانی دے آیا ہم اس سامنے اب بیٹھے آج وہ ٹائم کو وہ وقت کو آج ہوتی محفل کو پچھلے سال بیٹھا ہے نا سامنے بیٹھا زندگی دا نہیں پتا کیرے ویلے موک ونجے اللہ دا قرآن فرماوے کل نفسن ذائقۃ الموت، ہر انسان نے موت دا ذائقہ چکھری۔ تو کو پتا ہے اللہ اچھا پتا ہوئے تھا ٹھیک ہے نا سین تو کو پتا ہے موت دا ذائقہ چکھنے بختیاری ہے موت۔ اللہ فرمائے کل من علیہا فان، ہر شے فنا کر دے سان کشا کنا راسی رب دا نا یا دے رسول ٹھیک ہے نا بل نال ہنے دے نا کیندا ہو سی اللہ ما خاتم رضوی دا جوان نارا مارے ہاں ٹھار سکے اس قسم کیا بات او مرد مومن مرد مجاہد دا نا کی دیس جل للکار دیتے پوری دنیا دے مسلمان کو جیندہ کیتے دوبارہ حقیقت گال سم گئی ہے سنیت مک گئی ہے یہ مرد مجاہد نا دنا سنیت دا بیڑا ہی گر یہ آدمی آئے یہ مرد مومن آئے انہیں آکے زندہ کیتے سنیت کو جگوائے جاگ ستی کام جاگ جگوائے سے کوان غیرت درس دیتے نے سن آج ہوں دے نا دا کھٹیا تو سو دیکھا مرد مومن اوہا مرد مجاہد اوہا نبی سید پکا تے سچا غلام ہا کہ نبی دے یار حضرت عمر سے ہن حضرت عثمان ہن حضرت علی ہا وہ جیاں یار خادم حسین رضوی علیہ ٹھیک ہے نا وہ جا سچا یار ایک خادم نبی سید زمانے وچ نبی دے یار ہی ہن ول مرداری وچ ہن ٹھیک ہے نا یاری وچ ہن تے ول مرداری وچ ہن صرف کلے یار نہ ہن مرداری وچ ڈھیر ہن اور نبی سیدی بارگاہ وچ ایک نہار آیا نبی سید صحابی بیٹھن ایک کافر آئے آدھے یا رسول اللہ میں چھی گٹلیاں گٹکی چاہی ودا یہ تو میں کو رہا دے یہ گٹکی میں کو رہا دے نبی سی فرمایا گٹکی تے میں رہا دے بل میں کو کوئی انعام دے سے میں کوئی نام دے سے یا رسول اللہ جیا کیا انعام ہے سونا میں تو آجا کلمہ جا پڑھ سا تو آجا کلمہ پڑھ سا نبی سے فرمائے بھائی پہلے اپنے دل کو تے سدھا کر رہا ای کو سدھا کر رہا ای کو اے ٹھیک کہنی تو سارا جہان ٹھیک ہے نا اے ٹھیک کہنی تو سارا جہان ٹھیک کہنی ہی کو سدھا کر پہلے ایدے چ بیمانی ایدے وچ بغض ایدے وچ عداوت ایدے وچ کینہ سب کٹھے سے سوال دیکھ چسکی بڑھ دی جڑا اے کٹھے سے اے رہ گیا وال اے صاف نہ تھیا تو وال یہ سید بلے شاہ کے سلام سید بلے شاہ دے نماز پڑھ رہے کم زمانہ نماز پڑھ رہے کم زمانہ روزہ سرفار ہوتی اچھیاں باغاؤں دیمنا نیت بلاد کھوتی حاج کرانو حجاب کم دے جیرے چوٹی کر بلیا ویار نل بنائے بس کھولا دلتی کوٹھی فرمایا ہی کو صاف کر اے صاف کہنی توال کود کہنی پہلے ہی کو صاف کر یا رسول اللہ تو آجا کلمہ پڑھ سا کیا کھیس تو آجا کلمہ پڑھ سا نبی سی فرمائی ہی گالو تو پک بن جو میڈا کلمہ پڑھ سے یا رسول اللہ پڑھ سا فرمایا میں کو نگٹ کی کچھا تیری زمین جو میں رہا دے فیالو جس اللہ کا نبی دیا نبی سونے دے یار باقی نالما اور جائے دیا دے یا رسول اللہ سونے آیا میرا بال
سبحان اللہ میں وال تو کلمہ پڑھساں پر اے میری اے بھی شرط ہے کہ کل تو ایک کھجاں تیار ہوئیں کل کرنو وال پئی کل تھی وال کنا نبی سی فرمائے تے کو جو آکھے ہم دل صاف کر اجان ڈھکی کھنا منا فطور دل صاحب یا رسول اللہ میں کل تک تھی گیا پنڈو کھاسا کھجا تیار تھی میں وال میں تو اجا کلمہ علاق انسان نبی سی فرمائے کل تو نہیں تیار ہو کیا یا رسول اللہ تیار تھی ویسے فرمایا تیار تھی ویسے پھالی چاہے نبی سی فرمائے پھالی چاہے میں کھاسا بھی صحیح نبی سی فرمائے تو کھامی بھی صحیح کھانے بھی صحیح اچھا وال میں تو آجا کلمہ پڑھ گئے نبی سی فرما جلے کل تھی سی وال دیکھ ہونے جائے لے ساری رات یہودی وال کے سمگی آئے سچیں دوی نالا آدھے یارو اللہ دے نبی لائے ہو سکتے جنو انجلہ سویرے کو کلمہ پڑھنیاں سویرے کو مطا کلمہ پڑھنے پاویں اور پیچھا سچیں دا لور مریدہ بیائی سچیں دا بیائی مطا جام ونجن مطا تھی پویں کلمہ پڑھنے وہ کو اے پتہ ہا جو آمنا دے لار را دینے جان پوچھا اے جیتی پتہ ہوں کو ہائی لیکن والو دل بے تکلیف دی پائی نا سچیں دا کھڑا مطا جام پویں لور ماری پہ شیطان آگے اٹھی وینا مرادہ کیہاں لبار ماری پئی اور صحیح انہیں وعدہ کیتے مگٹ کی رہاں یہاں مطا تھی وہاں کہ اٹھے وینا مرادہ کیا سچنا بھئی میں جو ہاں توڑی پارٹی دا صدر میں جو توڑی پارٹی دا صدر جول میڈے نال کیا کرے سے جولو کٹ سٹے نے بار نہ ہو سنت نہ جم سے وہاں کہ یار گال تا ٹھیک آکھئے میں ویلان دی ہم پر تو میڈے کنوی وٹا میں بھی مردار ہم پر تم ویڈے کنوی وٹا نکلئی جول وان کے گٹ کی جا کٹھیس مولو چاہ کے سٹ دیتے نے وان ہونا رام نال سامنا اور جائے لے یہودی سمگی آئے کافران پر ہو دل تربیہ کریں داوی آمنا دلال مسجد چاہ دیا ساری رات گزر گئی آمنا دلال عبادت کریں دائی اللہ دا قرآن فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا بلال سیئن مسجد ازان دیتی ہے نے اور جائے ملے ازان تھئیے نا اور یہودی بار نکلے کافر اور بتا اپنے محلے کو اعلان بتا کرے دا سڑے دا دایا نال کافر اعلان وے میاں کیا دے فرمایا آمنا دلال نال مقابلہ کرنا ہے کیری شاہدہ مقابلہ کئی مقابلے ودا کرے نہیں تو نال اسی مقابلہ اے ہے کہ میں ہوں کو آکھیا کھجیں دا باغ لاڑے اے جم ونین تیار تھی ویسن کل تک پھل چیسن میں کھاسا تے وال میں توڑا کلمہ لے سا اور گٹ کی تے بسا کٹ دے ساٹایا سے ہو سن جم سے انہیں جائے لے سڑے دا جایا کافر جائے لے اپنے محلے وچان اعلان ودا کرے دائی جسے لے مسجد کو لائے آکے سڑے دایا مسجد باروں آکے کافر کھڑ دیا کتھا کھڑ گئے مسجد اندر کیوں نہیں آیا ہاں تو آدھا ایمان ہے بھی کافر مسیح ہے اللہ اچھا یار تو آدھا ایمان ہے بھی جرا کافر ہوئے مسیح نہیں پہندا تے مسلمان مسیح کرو بارو نکتا کدہ ہی نہیں مسلمان مسیح کرو نکل دانی تے کافر مسیح
ہن جائیں ویلے باہروں کھڑے تھیا یا رسول اللہ نبی سے فرمایا جو نبی سے دے باقی یار جڑے نبی سے دے دیوانے تے یار نبی سے دے حبدار ہن جڑے نبی دا چہرہ تک بانیا بدوہا دا مکھڑا دے دے ہن ماں زاغ دا کاجل دے دے ہن ید اللہ والے ہاتھ دے دے توجہ ہے یار ہن جائیں ویلے نبی سے دے یار بھی کھڑے ہن فرمایا یا رسول اللہ کیا دے فرمایا ہی میں کھجرہ دیا سے اللہ فرمایا میرا محبوبہ سونیا گھبرانا ورفعنا لکا ذکرہ او سونے محبوبہ میں سونیا تے کو کنڈ دل کانا دیسان وال میں جو تیرے نہ رہا سبحان اللہ میں تے کو کانڈ لگانے نہ محبوبہ بن کیا وان پہ ہی کو دیکھ تو صحیح اتھا وان کے تے کو کیا حال ہے پر نبی دے یار کرو دے دیوان پیارے نبی دے دیوانے سونے محبوب کو دے دیوان ادلے دا سونا رب آقا نو بڑھایا تے سونی یاد مان کو دے دے دا سونا رب آقا نو بڑھایا تے سونی یاد مان کو دے دے سونے ورگا نہ کوئی سونا آیا تے سونی یاد مان کو دے ایڈا سونا رب آقا نو بڑھایا تے سونی یاد مان کو دے سونے ورگا نہ کوئی سونا آیا تے سونی یاد مان کو دے ہن جائے لیا نبی دے غلام سارے نال جائے یہود دی زمین چونے لا ابو کھجے دا باغ ایک براتوں زمین نکل گئی ہے ادو ایک کیویں اساں دے گٹ کے کٹ گیا سے پر باغ کیویں آ گیا اساں تے کٹ سٹیان پتہ ہن کھجا کیویں جام گیا ہاں کھجا کیویں جام گیا پر اللہ فرمایا میرا یار انہیں کو اے پتہ کہیں کہ کل اطیع اللہ والرسول اے محبوب انہیں کو ساچا جیری میری مرضی ہے وہاں میرے رسول دی مرضی ہے جی میں اے آدھا منجے میں رب ہوئے منے دا جی میں اے آکھے میں رب ہوئے منے دا انہیں کو اے پتہ نہ ہے نبی سی فرمایا آوے وہ کھجاں تیار نہیں بن دا پھل کھا ہن جائیں ویلے پھل پٹے سپنڈوں کھاوے تبے گٹک نہ ہائی آدھے یا رسول اللہ میں کلمہ نہیں پڑھدا کیوں نہیں پڑھدا ایسی کھجاں بھی تا ہن پر وچ گٹ کی تا کہیں پنڈو تا میں کھا دیا گٹ کی تا کہیں نہیں آپ نے فرمایا ہوئے بھائی مانا رب نے میں کو رحمتے والا نبی بنائے میں یتیم دا والی بنتے آیا غریب دا سہارا بنتے آیا لا وارث دا وارث بنتے آیا اللہ سے میں کو بنایا رحمت والا نبی ہے میں پردے دیوان واسطے پر تو میرا پردہ اپنا فاش کیا کرے نہیں فرمایا یا رسول اللہ تے گٹا کہیں نہیں فرمایا گٹ کی کتھوں آویں بھائی مانا رات کٹ گئے ہوئے والا پوچھ دانا سبحان اللہ فرمایا کٹ کی بھائی مانا کٹتے تو آپ گیا بال ہون ایمی نالا دی جو وچ لٹک گئے تڑے پیا دے یا رسول اللہ سونیا محبوبہ سونیا میں کو کلمہ بھی پڑھو جاؤ میں کو اپنا دیوانہ بھی بناؤ جاؤ سرکار فرمایا پڑھ لا الہ جائیں ملے محبوب دے کلمہ پڑھی نے نبی سین دا دیوانہ بن کھڑے ہن آوے ہم مسجد تے نبی سین دے کول بیٹھا رہندا نبی سین دے کول بیٹھا رہے ہاں جدن حسن جمال دے دا نبی سین دا حسن جمال تے جائیں ملے محبوب کو دیکھیا اپنے آپ کو قابو نہ کر سکتا قابو نہ کر سکتا ہے اللہ سے محبوب کو کوئی ایک رحمت والا نبی جو بنایا ہے صرف ای واسطے جانور واسطے بھی رحمت ہے انسان واسطے ہر کئی واسطے رب رحمت
जेड़ा कोई आवे हा रहमत वाला नबी बैठा हुन बोले नवा कलमा पढ़ी आया नव्या कलमा जे पढ़े ते देदा नबी सही दे साहब आवे ना तरह दे सवाल कर रहे नबी सही दा गुलाम हा ते जेंदा ना अबी दुजाना सी क्या बात है अबू दुजाना नबी दा साहबिया ते हा गरीब डाटी करीब गुरबत ते बड़े जोर दी हाई हुन आवे हा नबी सही दी बारगाह विच पावे हा नमाज सवेर दी अन पढ़दा हा ते वल दुआ कहना मंगदा क्या बात दुआ कहना मंगदा है हुन जाई वेले दुआ न मंगदा ते वेदा पिया नबी सही दे साहबियां ने या रसूल अल्लाह गुलाम तुहाडा है ते नमाज ही तुहाडे पिछू वल दुआ ही नहीं मंगदा क्या इन्हें कनो पूछो हां इनकार तो नहीं कर गया दुआ कनो इवना मत अभी बेच लिखे करिए नमाज दुआ है ना नमाज जनाजे विच ते दुआ है भाई मतन ए दुआ पढ़ी गया वे ते इनकार कर गया होवे इदे कलो पूछो तो सही हुन जाए अल्लाह दे नबी फरमाया है मेरे गुलाम जदा सवेर दे टाइम को आवे को नहीं वन्ना देना मेरा महबूबा ते वल चकवा फरमाया ही को रुका गया मैं नबी दे कलो खुद सवाल करे मैं आप सवाल करे सा जो एदा साथ दुआ आज वे नहीं तो दुआ नहीं मंगदा नबी से फरमाया हुन जाए वाले सवेर दी नमाज पढ़ के वंजन पे ना ते वल नबी से फरमाया नबी दे गुलाम हैं भाई अबू दुजाना आइवन क्यों फरमाया नबी से दा हुक्म है कि दबाए के गाल सुने ते वल हुन जाए वाले सवेर दा टाइम हो जाया अबू दुजाना जैसे वंजन लगा नबी दे गुलाम हैं फरमाया अबू दुजाना भाई वंजन जैसे वेले पाएगी आया अल्लाह के नबी फरमाया अबू दुजाना कि तू दुआ क्यों नहीं मददगार अरे कमली वाले महबूबा वे मैं दुआ करूं ते देना पर हक के अबदी कलो बच लेंदा दुआ करो हुन जादन खाटे के थोड़े थोड़े अगा थी अगा थी जेने मैं तोरे पैसे गिनन घेन के देनो बे तू सामने नहीं वेदे अगा थी कुछ नहीं मिया था अगा थी करीब करीब इतना सही जितना करीब थी सो उतनी खुश आ वजो यार मेहमान ने आख्या मान गिरा पिछू मेहमान जरे ना परेशान बैठे करीब करीब थी असर उन्हां दी जा बन वे थी बे अजन आवे पे खत्म दे टाइम दे वक्त आप 150 पता नहीं किडो आवे सन जले खत्म शुरू थी थी वाला आप 150 तो आवाम आंधी दिखाए वाला जेड़े आए बैठे वे तो सदा कथी आओ यार जेड़े पीछे बैठे न हो तो चलो ठीक आप आओ दरूद शरीफ पढ़ो या रसूल अल्लाह मेरे घर विच नाल काफिर दा घर है उंदे नाल खजी दा पौधा है ते उंदा जले फल किरदे मेरे घर विच आ मैं आदा कि एक काफिर दा हक मेरे बाल ना खा ठीक है ना काफिर दा हक मेरे बाल ना खावे हुन ओ ता नबी सही दा सहाबी एक 2 घंटे पिंड दे बर्दाश्त ना करेंदा हा असा ते लंघे वणो खैर ना ता खैर कहनी सफाई की थी गया जले लग ठीक है ना ओ मैं तकरीर करन गया एक दफा खानपुर कटोरे रोटी खा जे थे गुड़ दी फोरिया चाय ए फिर रोटी तो बाद मीठा खावना सुन्नत रसूल जो है असे चाकी ते हा चंगा असे तखीर कुछ मौलवी आसे साडे दिल की ते के दू चार रोड़े ही को छिक्की बनना चाहिए ठीक है ना मौलवी जो आसे फल जले मैं का के यार कमाते दा अपना है काई ना क्यों तो वाले के मोल के नहीं काई ना ए भी ते वाल किवें तेरे को लागे वहां के यार 5-7 हिंगोल साहब तेरे भतरीजे इथों टप देना मिल विच गन्ने दे ट्रालियां एक थबी ठीक के चादा शाम एक फोर दे गन्ने निकल आने ठीक है ना एक फोर दे गन्ने निकल आने ए उहो बनया होया ते उहे खैर खसला नाल सटपन दे आ बन्यो तो अल्लाह माफ कर पर उने पिंडू दा इतना ही बर्दाश्त ना कीता कि बेद हक होवे रब कुर्सी में केरा जवाब दे साया तवज्जो हुन जिस वेले आदे मेरा महबूबा सोनिया हक पांदा होए मेरी औलाद क्यों खावे नबी दे गुलाम सोने गुलाम नबी दे बैठना सोने
سونا علی بھی بیٹھا ہے میں مرید غائے علی دا او میرا پیشوا علی میں مرید غائے علی دا میرا پیشوا علی میرے پیر دا سوالی دنیا دے ہر ولی میں مرید غائے علی دا میرا پیشوا علی او من کل تو مولا سوہنے عربی میں ہاتھ سایا من کل تو مولا سوہنے عربی میں ہاتھ سایا جیتا مولا میں آلو کو میرے بعد علی میں مرید غائے علی دا یا رسول اللہ حق دیار یا علی نبی دے غلام زندہ باد زندہ نبی دے غلام دن محبوبہ سونیا ساڈا دل کیا کریں دے جو ساڈا نال او تہاڈا غلام ہویا والے دعا کرو رہے ونگے سونیا محبوبہ ہن ایویں کرنے آیا محبوبہ سب اجرت دینے آئے لاکھ جی خرید کرنے سبو گڑے کے نبی دے صحابی کہ مسلمان جرے نا نبی دے غلام انہیں وچ اتنا محبت ہوئے اتنا محبت ہوئے خدارا دل چکے بگ زہی تک کڈ سٹ باقی بتے دور دی گالے اسا اپنی پھین نال جو نالے دیتے ہو سے اپنے بھیران نال نالے دیتے ہو سے ایک انچ دا رتھڑ جو تھے نا زمین دا مدت گزر گئی علاونا چھوڑی تے بابے نال اما نال بھیران نال سب سے نال چاہے سے اتنا ہی پیرا سے مدت گزر گئی ہے ابا روندہ ودے حقیقت ابا روندہ ودے اما روندی ودیے پرواہ کہنی مرن تو بعد وی دے گا پکار سٹیاں بھائی اندھے کہیں کام دیا ہے اندھے کام دیا وَإِذَا قَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ سارے ہی نمازاں پڑھ حج کر زکات رے عبادت کر سارا کچھ ودا کر تیرا کچھ مرضی آوے کر اللہ دا قرآن دے وَبِالْوَالِدَيْنِ احسان وہی ہنائے دی نبی کیتی سارا کچھ برباد کر بیٹھا کشا دا نہیں ریا کاکھ دا نہیں ریا جو یہ نراز سی گئے اما دے بابے دے دلوں ٹھنڈی ہوا نکل گئی ٹھنڈا سار نکل گیا تو تیری کیتی ساری مک گئی بے شک نبی سید یار گال یادیں بھول گئی نبی سید یار یا رسول اللہ سجل دے سے جتنے دی آسی ایسا پیسہ بھریں دے ہیں دینے ہیں اجرت پر او کھنجی چڑے وے چلو دعا کرنو تے نہ رہے ونی دعا تے منگے ہون جائے لے نبی سید غلام سارے نال دے ویندہ ابھی دجانا بھی نال ہون جائے لے ویندے پیان ابھی دجانا دے کے خوش پیا دیا آدھے یا رسول اللہ کملی والے محبوبہ وہ آگے اجرے دے ویرے وسانا گئے پر الگے دے ویرے وسانا ہے یار ہون جائے لے پیا ویندہ یار آدھے بگڑی ہوئے بنتی ہے بگڑی ہوئے بنتی ہے ہر رات مدینے میں
اے لڑدیاں جو پھالا وے ہا تے نبی سی دے غلام جڑے نا دیوانے نبی سی دے او کڈا ٹل دیاں جائیں ویلے کافر کو سجے نے آدھے ویڈا صاحب ایک کھجی دی کتنا اجرت دیواں کیا اجرت دیواں دی ہن جائیں ویلے نبی سی دے غلام آپ چلے بیٹھے انا او کافر بھی آ گیا ہن دیکھ کے آدھے یا رسول اللہ بھائی بندہ دلوں کا پلید ہوئے توجہ یار میری گال دو توجہ کر چاہ 2 منٹ واسطے تیرے واسطے آئے کہ پڑھ دیکھ اچھا تابدہ کیونکہ میرا ہمسایہ ہے رستے میں کسی جاسی نہ لگا میں ایدہ کے دکھرا منے سا تو سا اکا سارے نراد ہوئے تھی اچھے کو سبحان اللہ ہون جائیں ملے آدھن یا رسول اللہ محبوبہ اے ایو کافرہ اے ہیندی کھجیے تے پھل ٹھان دے دے ہون جائیں ملے نبی سے ڈیٹھے سیوے نبی سے گتاڑی بیٹھے بھامیں دلوں پلیت ہوں تے بندہ سچا ہوئے نا سچ نظر پہلے آوے اوکا بیمان ہوئے دل چھے کی دفعہ اٹھ دی ہے سچ ہون جائیں ملے ڈٹھے سادے یا رسول اللہ ایک کھجی تمیلی ہے آپ نے فرمایا وہ اجرت رسا میں نبی نے من واسطے آیا آدھے یا رسول اللہ ہن ہی دی قیمت تو ساں آپ چا دس سبحان اللہ بھامیں جو بیمان لیکن ان کو اے پتہ ہے آمنہ دلال آئی حق دے من بے شک اے آئی حق دساؤن واسطے حق دے من واسطے آئے تو اللہ دا نبی نہ آندہ پہلے کیا کریں زندہ حیات دھیاں کو دفنا دے ایمان نہ صحیح زندہ حیات دھیاں کو دفنا دے دیاں وہ ہونجلے دفنا دے دیاں ہون پتر دی خاطر مویا چا لکھویں اللہ ہون مویا ہویا چا لکھویں ہون دفنا دے دیاں ڈال اٹھائی کھڑی ہے حق کون جائیں ملے یا رسول اللہ تو ساتھ نبی سے فرمائے ہوئے گال سن کہ جیری شاہ ہمیں نہ کہی دی وہ مالک دا حق ہے وہ پہلے بولے ضرور یا رسول اللہ تو سامنے کو ڈسا ہو جا نبی سے دے صحابی بیٹھے ہیں یا رسول اللہ وہ جرا میرا فلانی جادے باغ ہے نا کھجے دا اتنی پودے ہیں میں ہی کو دے دا یا ایک دے بیا اٹھے نبی دا غلام یا رسول اللہ میں میرا فلانی جگہ دوتے باغے اتنا کھجا ہیں اتنی پودن افشار دے ویچ کھڑے میں ہوئے دینا جانلے کافر نے سنیا وکھا چلو محبوبہ تو ہاڑا آمنا بھی چلو ایمیں قبول کیتے سے سیاں یہ جرا کھجا ہے کمائے دینا او فلانی دا جرا ڈا کھڑے میں کنسان نبی سے صحابی بیٹھے فرمایا تو کہنا سبحان اور اللہ ٹائم لکھین کے خوش تھی گئے کہ وال گئے اپنے بڑے صدر کریں ٹھیک ہے نا ہر پارٹی دا ہے کہ صدر ہوں دے ہر کہیں دا اپنا اپنا صدر ہوں دے شاہ صاحب وہ صدر اپنے کول گئے وہ ابو جہل گئے صدر آنا انہیں دا اور جائے ملے ہوتے کول گئے نا میں میں کر آیا انہیں دا نبی آیا وہ کہا واہ بھائی تیرے کوئی حال نہیں تو وہ کھجا واپس ہٹا دے اپنی گھن وہ صدر دا آکھے دا مننا ہے نا صدر دا آکھے دے مرنا ہے ایسا کرنے دے میں صدر دا آکھے حق والے دے نیڑے نہیں لگنا تو جرے جھوٹے دے فراڈین انہیں دے پیچھو بھج پائے حق والے دے نیڑے نہیں لگنا کہ نہ حق اللہ سا کو بندے یہ نا سے حق اللہ نہیں بندہ اور جائیں ملے وہاں کیا بان وہ کھجا واپس دیتے ہو گھنا اور جائیں ملے واپس آئے شام دا ٹائم سڈیس ابو دو جانے کو آوے ابو دو جانا وہ اپنی کھجا بانج قابو کرو میں نہیں گندہ میری اپنی آجری ہے کئی خبر جائیں ملے نبی دے غلام سنی آیا دل دکھ بھی آئے روندہ رہے بھی آئے روندہ رہے بھی آئے روندے روندے جائیں سویر دے ٹائم آیا جائیں ابو دو جانا اٹھی آیا بھائی میں نگاہ ماری وہ ایک دفعہ کھجی حلاوہ کھا دایا حلاوہ کھا دینا وہ ٹردی ہوئی ابو دو جانے دے گھر چاہ چاہے ملے کھجی ٹورتے ابو دو جانے دے گھر میں چاہیے چاہے ملے کٹھے سناتے روندہ بھی ویندے تے ویندہ پیا نبی سید مسجد جو پہنچ گیا ابو سونا بلال کھڑائے چاہے ملے آزان سنائیے ولی کا مریے دیکھے تاؤ کھجے ربا ابو دو جانا گیا ابو دو جانا وہ تو آواز سے مبانا میں آج تو اتنا وقتی کیوں آ گیا آج سونا بلال
گھر آ گئی ہے جو کافر پھر گیا ہننا سودا بنا کے پھر ونجنا کافر دا کام ہے سودا کر کے پھر ونجنا اے بھائی ایمان دا کام ہے ایمان والا جہی زبان کرے سی ان کو پیچھا ہٹ سی کائنا ہن جائیں ویلے او ایمان والا ہاں اتگال دے پکا رب سونے محبوب کو کڈا رسوا کرنا وہ کھجی ٹور کے اٹھیا کھڑی ہن جائیں ویلے سویر مسجد وچ نبی سی نے نماز پڑھائیے ابو دجانا بیٹھا رہیا نبی سی نے ابو دجانا تو گیا نا ہمیں یا رسول اللہ کھجی ٹور کے سارے گھر کھجی ٹور کے سارے گھر وچ آ گئی ہے نبی سی دے دیوانے تے ایہن پروانے ایہن نبی سی دا صحابی ہا ایک نبی سی دا غلام ہے دیات وچ آندا ہا تے ہر جمعے کو آویا نبی سی دے کول لنگر ہی چاہی وداندا ٹھیک ہے نا لنگر کیا چاہیے کدو شریف چاہیے آویا نبی سی دے لنگر وچ دے ویا ول ہاتھ غریب تھیاتی او بھیڈے دی اون دے کپیا ہوئے او رومال بندا ہے اوہی ان وچے دا ہاں بازار وچ رومال ہی وچے دا ہاں تے جمعہ نبی سی شاہ صاحب جمعہ پردائی ہن جائیں ویلے نبی سی دے کول آوے ہا رومال وچیا کدو شریف چاہیا ویا لنگر چاہیا ویا نبی سی فرمایا ہے میرا عمر اے میرا علی جی یا رسول اللہ فرمایا ایویں کرے نہیں اج آپ ہی بازار وچ گلو کیونکہ دین اسلام والے سکھیں دے یہ چیزاں دین اسلام والے سکھیں دے جو سکھنی تا کہیں لبائے کالے دے دار تے بن تاریخ والے کول بن لبائے کالے بنوان اے دین اسلام ہوئے سکھیں حق تے سچ سکھیں دے اچھا جائیں ملے ونجو ہٹول دے میاں اسویں ہوں دے بالے واسطے کشا کی دیاں دے چھڑے سو تو دے بال خوش تھی ہن نبی سے جے ملے گن تے نبی سے دے غلام نال ہن جائیں ملے نبی دے غلام نال ایویں نگاہ ماری نے نبی دا غلام ہے رومال کڑا وچ دیا تے رومال وکو تے محبوب نے دکھایا کی اتا ہاتھ کڑی تو فرمایا اے میرے غلام تو تے رومال ودا وچ دیا اسا تیرا سودا بنے دیا دھاری نکل گن غریب جا آدھے سونیا تڑا مدینہ دبا کے کون کی نصیحت ساتھی آگے کون آپ نے فرمایا وہ میاں ہی میں ناکا بجیدہ ویچن والا آمنا دلال ہو دیا وہ کنا والا خود رب زر جلال ٹھیک ہے نا صحیح دیکھو آمنا دلال بیچے تو صحیح بھی کدھر آن دے نبی دے نا دے ہاتھ کھڑا کرو آنجے رہا دیا سبھی کدھے نوئی آدھ ٹھیک ہے نا یہ ہاتھ میں کھیسے چوڑا ہو چا اے تو ہاڑی اے مسجد جری محلے دیئے میں بڑھسی نے امام صاحب دا خجرہ کہنی ہون میں دیکھا بھئی چوکھیں جرے وکڑا چاہتے نبی سے دنا دے جلتی نال خدمت کرو ایجن میں واقعہ پورا کرنے حالی میں آدھا گھنٹہ بیا بیٹھنا ہی تھی امام دی عزت کی دکھار امام دی قدر تو تے ڈڑا بٹھانے ملان تے ملوانے تے ملوانڈے تے پتہ کیا ٹھیک ہے نا ذری زبان کو جھل کے گال کی تھا امام ہے توڑا امام استاد ہے توڑے بچے کو علم دین سکھائے رب دا قرآن ایمنا ہون ایک لولا لنگڑا ہوئے چاہ کے ساتھا میں مسیح تھے ایکن وہ استادہ ہی کو کھڑا لی صحیح ہی کو پڑھا صحیح تو جرا چنگا بلا ہوں دے او سکول ہے ایمن انگلیش پتہ کیا پڑھ کیا تھی نا ایمنا سے تیوال جلے مار پوئے تیو یا ڈاڈا لنگڑے کو کو پھیری کھڑے نا صحیح ہائے ویوں کو کیوں نہیں کھڑے نا ایڈا جنہوں دے پیسہ لے علامہ اقبال کلندر لاہوری بول گیا دے جنہیں حقیر سمجھ کر بچھا دیا تم نے ارے یہی چراغ جلیں گے تو روشنی ہو علامہ اقبال کو نہیں پوچھا جب کلندر لاہوری آتی ہیں وہ آتے یہی ہے چراغ نہیں ہے قبر تے ڈیوے ہی ہے نہیں جنہیں کو قرآن پڑھے سے یہ ڈیوے نہیں چنان چاہ بات نہ آتا میرا اللہ میری اممہ کو بخش آئے میری ابے کو بخشی میری اممہ کو بخشی رب آدھے وڈے سویرے کو اٹھا کر قرآن پڑھا کر
علماء بیٹھے نبی سینا فرمانے سارے جرے وڈے نا وہ دعا دے منتظر سویرے کو اسا جلے پڑھ دیں دعا مگ دیں دعا دے منتظر منجا کر پڑھا کر وڈے واسطے منجا کر یہ چراغے نہیں ہنائے دی قدر کی تھی کر ہنائے دی عزت کی تھی کر جرا تے کوئی جنت اللہ رستہ دکھاوے تیری اولاد کوئی جنت اللہ رستہ اللہ تعالیٰ میری حاضری قبول فرماوے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.